ماں جڑی ہے نا ایک ماں نہیں جاندی، ماں فوت ہوئے نا کلی ماں نو کون روندا ہے؟ ماں جیوندی ہوئے تے نانکیاں دی ٹینشن نہیں ہوندی، ماما رس گیا، خالہ رس گئی، نانا نہیں نہ بلائے امی جانے تے نانکے جانے تے جدو ماں ٹر جائے ایک ماں نہیں ایک خاندان دا تعلق ٹوٹ جاندا ہے، پھر مدت گزر جاندی ہے نانکیاں نو مناندیاں کوئی نہیں دکھی ونڈیندے لوکو ماں دے بانج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بانج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج پتراں دے نال لاڈ لڈاندیاں ماں نے روندیاں نو پل وچی ہساندیاں ماں نے ہم راز اے ہو جیا کتھوں ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا ٹور جائے مالی باغ سوکی جاندے نے خوشیاں دے دن سارے موکی جاندے نے ایک ہی دن اساں دیے پیچھے چلنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا تسی دیکھ لو جے اسٹیج کی زینت نے قاری القرآن محبوب پاکستان خطیب حرب العزیز میری مراد حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب انشاءاللہ ایتواڈے نال ہم کلام ہوندے نے بڑی ہی دل جمی دے نال بڑے ہی شوق اور پیار دے نال پوری توجہ دے نال انہاں دا بیان سننے انشاءاللہ ساڈے بندے کو نہ کچھ پا کے جان گے اور ٹائم پاس نہیں کرنا قاری صاحب کا بڑا ہی مدلل اور جاندار کتاب ہوئے گا اور میں تو احباب کے سامنے دانتے کتاب دینا قاری القرآن محبوب عوام خطیب پاکستان حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب بسم اللہ الرحمن الرحیم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم آمنت بالله صدق الله العظيم سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا
سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان گھر موڑ مالکا تُیوں پالنا گئے کیویں جاواں دار چھڈ کے تیرے بوہے وچ بیٹھا واں لکیراں کڈ کے تُیوں پالنا گئے کیویں جاواں دار چھڈ کے تیرے بوہے وچ بیٹھا واں لکیراں کڈ کے دتا اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا اے شیطان گھر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان گھر موڑ مالکا ہے اے ٹھیک تیرے بوگے تے میں سجدہ نہیں تیری لائق جو سجے میرا سجدہ نہیں ہے اے ٹھیک تیرے بوگے تے میں سجدہ نہیں تیری لائق جو سجے میرا سجدہ نہیں مینوں اپنے بوگے چونا موڑ مالکا ملی بیٹھائی شیطان گھر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے جنہ بھائیوں نے اس بزم نو سجایا بھائی امتیاز صاحب بھائی حافظ مجیب الرحمان صاحب بھائی خلیل صاحب بھائی راشد صاحب دیگر دوست احباب جیڑے رابطے چ رہے اللہ تعالیٰ سب دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرمائے اور بھائی عثمان دی شادی اللہ تعالیٰ یہ جو دو خاندانہ دے درمیان اندر تعلق قائم ہو ہے اللہ نسل در نسل نبھان دی توفیق نصیب فرمائے اللہ تعالیٰ حاسدین دی حسد تو محفوظ فرمائے شریران دے شر تو محفوظ فرمائے جادوگران دے جادوان تو محفوظ فرمائے گھر اندر خیر و برکت دا نزول فرمائے میرے ذمے عنوان لگایا گیا ہے عظمت والدین ماں باپ دی عظمت ماں باپ دی شان ماں باپ دا مقام تے اللہ تعالیٰ نے نا بندے نال وہاں نے جدو کوئی بندہ کسی نے معاف کرن لگے نا بڑا سوکھا جا راہ دستا ہے سوکھا جا تے جنہ نہ بخشنا ہوئے نا وہ پھر پٹھے جے کام ہی ہوندے نا اللہ نے تے بندے نو بخشنا ہے تے اللہ نے بڑا سوکھا راہ دسیا ہے اللہ دے نے زمانے وچ سب تو آسان تینوں منانے کر پین تے کیڑے نے جدے تے تینوں امید ہے بھی انہاں نو مناواں تے او منی جان گے زمانے وچ یا ماں ہے یا پیو ہے انہاں نو منائیے رس جاننا انہاں نو زمانے وچوں منانا آسان ہے امی نو منانا بھی آسان ہے تے ابے نو منانا بھی آسان ہے اللہ دے لے سوکھی جی شرط ہی میرے بندیاں جنت دے بوئے تے کھول دیتے
تیری ماں دے قدماں تلے جنت رکھ دیتی ہے تے تیرے باپ نو جنت دا بوہا بنا دیتا ہے. ہن ماں راضی تے جنت تیرے کھاتے تے باپ راضی تے دروازہ جنت دا کھل جائے گا. ایڈا سوکھا کام ہے. تے بعد نصیب ہے نا وہ بندہ جیڑا اپنی زندگی وچ ماں پیو نو پاوے مگر انہاں نو خوش نہ کر سکے, انہاں نو راضی نہ کر سکے. ماں باپ تے خرچ کرنا بڑی عظمت ہے, بڑی فضیلت ہے, بڑی شان ہے. ماں باپ نو راضی جے نہ بندہ رکھے تے رب او دی ولایت بھی نہیں ویندا بھاویں جریج ہوئے. ماں رسا بوے تے بھاویں ولی ہوئے او دی ولایت بھی کسے کام آوندی نہیں. اس واسطے ماں باپ نو رسانا, ماں باپ نو منانا ہے, انہاں نو خوش رکھنا ہے, انہاں نو راضی رکھنا ہے. ماں باپ دے آکھے لگنا ہے یا اللہ جنہ دے والدین زندہ نہیں قدر کرنے والا بڑا. پھر کہہ دیو راتی تھی بڑا روڑا پاؤندے سو ہن نہیں بول دے اچھی آگو آمین. انہیں ایک تو بولی رکھو نا جنہیں اگر راتی سارے پینڈ نے تھی مصیبت جی پائی رکھے, انہیں ایک تو تھوڑا تھوڑا بولو نا. توجہ, ماں باپ راضی تے رب راضی, ماں باپ ناراض تے اللہ بولو اللہ ناراض. اللہ تعالیٰ ماں باپ نو راضی رکھن والا بنائے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے نے یسألونکا ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین. اللہ رب العالمین فرماتے نے محبوب جی صحابہ کرام سوال کر دینے سب تو پہلا ساڑی دولت دا حقدار کونے, سب تو پہلا ساڑے پیسے دا حقدار کونے, سب تو پہلا ساڑے خرچ کرن دا حقدار کونے. انہاں نو دس دے وہ قل ما انفقتم من خیر فللوالدین, تیرے والدین سب تو پہلا تیری دولت دے حقدار نے, تیری محنت تے مزدوری دی کمائی دے حقدار نے. اسی سمجھنے نہیں پہلے حقدار بیوی ہے, پہلے حقدار تیاں نے, پہلے حقدار پتر نے. اے گھر اندر گوشت بنایا نا, تیاں نو بھی رج کے کھلا لیا, پتراں نو بھی رج کے کھلا لیا, میاں بیوی نے بھی سیر ہو کے کھانا کھایا. جڑیاں ہڈیاں بچ گئیاں تے شوربا بچ گیا, لے اے ابے نو دے چھوڑو نا, اے ابا جی نو دے دے وہ زایاں بھی تے جانے نا. گھر اندر فروٹ آ گیا, تیاں بھی رج کے کھا لیا, پتراں نے بھی رج کے کھا لیا. جڑا ود گیا زایاں بھی تے جانے, امی جی نو کھلا دے وہ. اسیاں نے پہلا حق تیاں داوے, اسیاں نے پہلا حق پتراں داوے. اللہ دے نے خبردار خبردار قل ما انفقتم من خیر فللوالدین, پہلا حق تیرے والدین دے, والاقربین تیریاں تیاں بعد اندر, والاقربین تیرے پتر بعد اندر, والاقربین تیری بیوی بعد اندر, والاقربین رشتہ دار بعد اندر. پہلا حق کنہ دے دولت تے پیسے تے قرآن آندا ہے, پہلا حق ماں پیو دے. ماں پیو تو منہ نہیں موڑ سکتا. ہن تے انج ہوندا نا, ہن تے والد نو کوئی نو نے کوئی گل کرتی تو انہیں برداشت کر جانی میرے پتر دا گھر نہ اجڑے. تے جے کتے ساس نو نے کو اوویں سناتی انہیں بھی پتر نو نہیں دسنا بھی میرے پتر دا گھر نہ اجڑے. لیکن انہیں جدو گھر آنا نا میموری کارڈ تے سارے دن دا فل ہویا ہونا. اب بند کمرے ایسیاں خبراں دینیاں نے. پھر آندا ہے اچھا میری ماں میرے خلاف سازش کر دی. اوے کملیا 25 سال تو اس گھر وچ رہیا ہے, ادو تے تیری ماں نے تیرے خلاف سازش نہیں کیتی, ادو تے تیرا پیو تیرے مخالف نہیں ہویا, ادو تے تیریاں بھیناں تویز نہیں پائے, ادو تے تیرے بھرا تیرے دشمن نہیں بنے. کیڑی ڈین آ گئی کہ جن نے تینوں انج دیاں خبراں سنائیاں نے, تو جمن والی ماں تے بھی اعتبار تیرا نہیں رہا. جڑے پیو نے موڑیاں تے چاہ کے کھڈایا او دے تے بھی یقین نہیں رہا. یہ سارے رشتے بعد چلی, پہلا رشتہ ہی تیری ماں دا تے تیرے باپ دا ہے. توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا میرے پیغمبر دے کول آنے والا آیا عرض کردہ بے سونے سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کونے آقا فرماندے نے تیری والدہ محترمہ عرض کردہ او دے بعد کونے فرمایا تیری والدہ محترمہ عرض کردہ او دے بعد کونے فرمایا تیری والدہ محترمہ چوتھی مرتبہ پوچھ دے سونے اے دے بعد کونے فرمایا تیرے والدے محترم منڈا پنڈ دیو نوجوانو اردا گردوں آنے والے مقدس مہمانو اسی بھی حیران ہو جانے ہیں بار بار نبی پاک کہی گے تیری ماں تیری ماں تیری ماں حسن سلوک دیا قدار 3 مرتبہ نبی پاک نے کیوں آکھے ہے کئیاں نو سمجھ آئی تے کئیاں نو نہ آئی آؤ نہ قرآن کو لو پوچھنے ہیں میرے پیغمبر نے 3 مرتبہ ماں دے بارے کیوں آکھے ہے قرآن آمدہ ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا ماں دی زندگی اندر 3 مرحلے بڑی مشقت والے آندے نے پہلا مرحلہ کیے حملت ہو امہ کرغا بڑیاں تکلیفاں دے نال اپنے پیٹ اندر رکھیا بڑیاں تکلیفاں دے نال پتا گئے نا جدو عورت دے اللہ فضل کر دینا سب تو پہلا اپنے خامد نو دس دیئے میرے سرتاج مبارک ہوئے اللہ نے تینوں باپ بنا دیتا وے اللہ نے مینوں ماں بنا دیتا ہے ساڑھے کار اندر مہمان آن والا ہے تے پھر وقت گزر دیاں کتے میاں بیوی دا چکڑا ہو جائے نا تے خامد جلاد بن جاندہ ہے اے سوٹا اٹھایا بیوی نو مارت لگ گیا کتے ٹھڈے پیا مار دے کتے تماچے پیا مار دے اے جلدی دے نال ماں زمین تے بیٹھ جاندی ہے کتے میرا خامد میرے پیٹ تے ٹھڈا نہ مار دے کتے میرا بچہ ضائع نہ ہو جاوے کتے میرے بچے باپ تے پریشانی نہ بن جائے جان دے ہو ماں کون ہے جدو اللہ فضل کر دینا عورت دے جسم اندر بڑیاں تبدیلیاں دیاں نے کتے بخار ہو گیا جیتے جسم ٹوٹن لگ گیا کتے کھانا عذب نہ ہویا ڈاکٹر صاحب آندہ ہے میری بہن اے فلاں میڈیسن لے لا بخار ٹوٹ جائے گا طبیعت ٹھیک ہو جائے گی اے جو میڈیسن چکیاں تے خیال آیا آندھی نہیں ڈاکٹر جی میڈیسن نہیں لے سکتی میں بخار اندر ہی وقت گزار لواں گی میں تکلیف اندر ہی وقت گزار لواں گی کتے میڈیسن کھان دی وجہ تو میرا بچہ ضائع نہ ہو جائے میرے بچے باپ تے پریشانیاں نہ بن جاویں اے پہلا مرحلہ ماں دی زندگی اندر حملت ہو امہ کرغا دوسرا مرحلہ ووضعت ہو کرغا بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا ہے بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ جناب نا بیت اللہ دے اندر کسے سوال کرنے والے نے سوال کر دیتا عبداللہ جی میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے ساتھ حج کرائے نے بھائی امتیاز میرے وال تکنا بیت اللہ دے ساتھ حج کرائے نے اپنی ماں نو اپنے موڑیاں تے اٹھا کے صفا مربع دی صحیح کرواندہ رہے ہیں بیت اللہ دے طواف کرواندہ رہے ہیں بھلا دسو تے صحیح میں ماں دا حق بھی ادا کیتے کہ نہیں کیتا اسی تے ایک ٹائم دا کھانا دے دئیے اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا اسی کتے ماں دا چیک اپ کروا دئیے اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا اسی کتے 500 دی دوائی لے کے دے دئیے اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا اسی کتے ماں باتے کلو فروٹ لے آئیے اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا عید والے دن کتے نمیں کپڑے لے کے آ جائیے اسی سمجھنے ماں دا حق ادا ہو گیا او در 7 حج کرائے نے ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے حضرت جی بلا میں ماں دا حق بھی ادا کیتا ہے کہ نہیں کیتا فرمایا خبردار خبردار اگر تو ساری زندگی اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے طواف کراندیاں فوت ہو جائے تو تے ماں دے سلمے دا حق بھی ادا نہیں کر سکدا جدو تیری ماں نے تینوں جنم دیتا اے دوسرا مرحلہ ووضعت ہو کرغا
بابا ذات ہو کو رہا بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا. پھر مالکے کے نال فرما دینے وحملو ہو تیسرا مرحلہ نبی پاک نے 3 مرتبہ فرمایا نا تیری والدہ محترمہ تے تیسرا مرحلہ توجہ کرنا غور کرنا فرمایا حملت ہو امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا. ماں دی زندگی دا تیسرا مرحلہ 2 سال ماں نے اپنی گودی اندر لٹا کے اپنے وجود دا دودھ پلایا. ابن آدم تیرا بیلی تیرے تے ایک احسان کرے ساری زندگی یاد رکھنا ہے. تیرا بیلی کسے موقع تے تیرے کام آ جائے ساری زندگی یاد رکھنا ہے. جنہیں 2 سال اپنی گودی وچ لٹا کے اپنے وجود دا دودھ پلایا او دا تیرے تے کوئی حق ہی نہیں ہے. جنہیں اپنے قدماں تے قدم رکھ کے ترنا سکھایا او دا تیرے تے کوئی حق ہی نہیں ہے. تو تھوڑا جیا بولیا تو امی آکھیا انہیں محلے وچ ٹافیاں ونڈیاں او دا تیرے تے کوئی حق ہی نہیں ہے. تینوں بولنا نہیں سی آندا ماں کملیاں تیرا تیرے نال گلاں کر دی رہندی سارا دن جھگڑا کرنا پھر تینوں جا کے بولنا آیا. تیرے باپ دا تعارف تیری ماں نے کرایا تیرے نانکیاں دا تعارف تیری ماں نے کرایا تیرے دادکیاں دا تعارف تیری ماں نے کرایا باقی تے باقی رہ گیا. تینوں مصطفیٰ دا کلمہ پڑھا کے اجے تینوں پتہ ہی نہیں میں مسلمان ہاں اجے تینوں پتہ ہی نہیں میں کافر ہاں اجے تینوں پتہ ہی نہیں میں یہودی ہاں اجے تینوں پتہ ہی نہیں میں عیسائی ہاں. ادھر تو بولنا سکھیا ماں کھپ دی رہی لا الہ الا اللہ. جدو تو پڑھن لگ گیا ماں کہندی پترا صدقے جاواں لے ہن پڑھ محمد الرسول اللہ محمد الرسول اللہ محمد الرسول اللہ. جن نے تینوں میرے نبی دا تعارف کرایا او دا کوئی احسان ہی نہیں. ماں ہی کھپ دی رہی نا پیو تے تیرلے تیاڑیاں کردا رہا محنتاں مزدوریاں کردا رہا تینوں تے نبی دا تعارف بھی سب تو پہلے دسیا تے تیری او دا کوئی حق نہیں. کوئی بندہ 2 احسان کرے ساری زندگی بچیاں نوں بھی مرن لگے آنا اے دے اگوں نہ سر چکے آ جائے اے دے ساڈے تے احسان نے تے امی دا بھی تو کوئی احسان ہے نا. ماں تے خرچ کرنا ہے تے پتہ ہے جڑا خرچ کرے ہووے عام تے اللہ خاص بنا دیندے نے. جڑا ماں تے خرچ کرے ہووے عام گنہگار سیاکار خطاکار اللہ او دے گناہاں نوں معاف کر کے انہوں عاماں وچوں کڈ کے اللہ خاصاں وچ شامل کر لیندے. دلیل کیا ہے توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. نبی پاک نے مدینہ منورہ مسجد نبوی دے اندر اللہ تعالیٰ تانوں ساریاں نوں مدینے لے جائے اللہ مکے لے جائے کہیں مکے رہ جاؤ کہیں مدینے رہ جاؤ کئی مکے فوت ہو جان کئی مدینے فوت ہو جان تے پھر کیا ہی بات ہے قیامت ال دن دی سفارش پیو بھرا نے نہیں محمد رسول اللہ نے کرنی ہے. مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ. ذرا پھر کہہ دیو چل زیادہ زور نہ لاؤ رات جتنا نہ لاؤ اچھی آگے سبحان اللہ. مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ. مکہ سونا جدے وچ غتیم جتھے آیا در یتیم. مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ. مکہ سونا رکنے یمانی رج رج کے پینے زمزم دا پانی. مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ. مکہ سونا وچ پتھر کالا مکہ سونا وچ پتھر کالا حجر اسود دیو کرما والا.
مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا ہن گل مکائیے آؤ سارے رل کے مدینے جائیے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا جتھے کملی والا مدینہ سونا جتھے کملی والا ساری دھرتی تو شہر آلہ مکہ مل کے پڑھ لو مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا کھجور آلہ مدینہ سونا کھجور آلہ اوتھے جاندا ہے نصیبہ والا مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا انصار سونے مدینہ سونا انصار سونے آقا نال لیتے دو یار سونے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا انصار سونے آقا نال لیتے دو یار سونے مکہ سونا پڑھ لو مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا روزہ رسولے اوتھے سانو مرنا قبولے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ اللہ تعالیٰ سب نو حاضری نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں عرض کیتا وے جے بندہ ماں دا تابعدار ہوئے عام بندہ ہوئے عام بندہ ماں دا تابعدار اللہ عاماں وچوں کڈ کے خاصاں دے اندر لکھ دیندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ ایک میرا یار ہے ایک میرا بیلی ہے آ نہیں سکدا دل بڑا کردا ہے مدینے آواں دل بڑا کردا ہے نبی پاک دے پیچھے نمازاں پڑھا دل بڑا کردا ہے پیغمبر دے پیچھے پیغمبر دیاں صفاں اندر کھڑیاں ہو کے میدان جہاد اندر جاواں دل بڑا کردا ہے دیدار مصطفیٰ کراں سونیاں کیوں نہیں آ سکدا فرمایا او دے گھر اندر او دی ماں موجود ہے او دے گھر اندر او دی والدہ محترمہ موجود ہے اے دی والدہ ضعیف ہو چکی ہے اے دی والدہ بڑھڑی ہو گئی ہے اپنی ماں دی خدمت کردا وے جتھے میرے جائے او دے کولوں دعا کرایا جے سونے او دا نام کیے فرمایا او دا نام حضرت اویس کرنی ہے منڈا پنڈ دیو نوجوانو جان دیو اویس کرنی کون ہے اے فجر دا ٹائم ہونا اپنی والدہ محترمہ نو وضو کرانا پتہ اویس کرنی کون ہے اپنی والدہ واسطے مصلی بچھانا پتہ اویس کرنی کون ہے اپنی والدہ محترمہ واسطے اے جھاڑو پھڑ لینا تے بیڑے دیاں صفائیاں کرنیاں امی ضعیف ہو گئی ہے امی بڑھڑی ہو گئی ہے ہن ماں کولو گھر دیاں صفائیاں نہیں ہوندیاں پتہ ہے اویس کرنی کون ہے اے سارا دن تیاڑی کرنی سارا دن مزدوریاں کرنیاں جڑے پیسے ملنے نا انہاں دا راشن خرید لینا اے گھر دے اندر آنا ماں باپ تے اویس کرنی نے سالن بنانا شوربے والا سالن بنا لینا پھر ماں باپ تے اویس کرنی نے آٹا گوننا جدو آٹے نے نرم ہو جانا اویس کرنی نے ماں باپ تے روٹیاں بنانیاں توجہ میرے
رکھے آجے ادھر روٹیاں بنا لینیاں روٹی تیار ہو گئی اویس کرنی نے دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اسے شوربے اندر پگو دینے جدو ٹکڑے نرم ہو جانا اویس نے پہلے آپ نہیں کھانا منڈا پنڈ دیو نوجوانوں جان دیو نا جڑا بندہ مزدوری کردہ ہوئے جڑا بندہ تیاڑی دار ہوئے کنی بھوک لگ دیئے اپنی بھوک نو برداشت کرنا اویس نے پہلے ماں نو کھلانا جدو ماں نے سیر ہو کے کھا لینا جڑے ٹکڑے بچنی اویس نے کھا لینے جڑا سالن بچنا اویس نے کھا لینا ماں دا جھوٹا اویس نے کھانا اسی تے انجانا کسے دی عمر 30 سال کسے دی عمر 40-50 سال بھلا سی بھی کدے ماں دا جھوٹا کھایا ہے کہ نہیں کھایا گوشت شہرو لے کے انہیں امی 2 کلو گوشت بنا دے میرے بیلی آ رہنے تے ماں نے سالن تیار کر کے روٹیاں بھیج دیاں اے ڈونگے نو چکے آنا تے کدے اے نہیں آکھے ماں اے چنگیاں چنگیاں بوٹیاں ساڑے وال رکھ دیاں نہیں امی اپنے واسطے بھی کچھ رکھے ہی کہ کوئی نہ ماں تیرے واسطے بھی کچھ بچے ہے کہ کوئی نہ تے ماں تے اس وجہ تو توڑ دیندی ہے نا جڑا ود گیا میں کھا لواں گی تیرا جھوٹا تیری ماں کھاندی ہے تو تے کدے ماں دا جھوٹا کھایا ہی نہیں اویس کرنی او شان والا ہے جڑا پہلے ماں نو کھلاندے پھر ماں دا بدیا ویس کرنی کھاندے نے تے دل کرنا ویس چل مدینے چلا جا نبی پاک دے قدماں در حاضر ہو جا پھر خیال آنا اوے جے تو مدینے چلا گیا ماں دے ویڑے دیاں صفائیاں کون کرے گا اوے جے تو مدینے چلا گیا امی دیاں زلفان در کنگی کون کرے گا اوے جے تو مدینے چلا گیا ماں دے قدم کون دبائے گا اوے جے تو مدینے چلا گیا ماں دے راشن پانی دا بندوبست کون کرے گا زندگی موت دا پتہ کوئی نہیں ہے جے تو مدینے چلا گیا امی فوت ہو گئی تے ماں نو غسل کون دے گا ماں نو کفن کون دے گا ماں نو لاد اندر کون اتارے گا اویس مدینے نہ جاوی ایتھے آندے نے کوئی گل نہیں ماں نو چھڑ دینے پر بیوی نہیں چھڑ سکدے بچے نہیں چھڑ سکدے اوتھے اویس آندا ہے خاتم النبیین ایک پاسے نے تے بڑھڑی ماں ایک پاسے نبیان دا سردار ایک پاسے امام الانبیاء ایک پاسے جنت دا امام ایک پاسے لواء الحمدہ پرچم بلند کرن والا ایک پاسے بڑھڑی ماں ایک پاسے ماں دی خاطر محمد رسول اللہ کو نہیں گئے چل کوئی گل نہیں پھر چلا جاواں گا ادھر میرے مصطفیٰ اللہ نو پیارے ہو گئے ادھر میرے مصطفیٰ اللہ نو پیارے ہو گئے بعد اندر اویس کرنی دی والدہ وفات پا گئی ہاں ماں نو لاد اندر اتارے اے گٹھڑی کپڑے والی چکی ہے مدینے چلے گئے یا مکے چلے گئے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دن ملاقات ہو گئی کون ہے فرمایا میں اویس ہاں وہ کرم دے علاقے وچوں آیا جی میں کرم دے علاقے وچوں آیا اویس کرنی آکھیا اویس میرے حق وچ دعا کر دے کون کہہ رہے ہیں عمر بن خطاب کہہ رہے ہیں کون کہہ رہے ہیں جنہ دے بولن تے قرآن نازل ہوندا ہے کون کہہ رہے ہیں جنہ دے بارے میرے نبی نے فرمایا میرے بعد اگر کوئی پیغمبر آنا ہوندا اللہ عمر بن خطاب نو نبی بنا دیندے کون کہہ رہے ہیں جڑا بازار وچوں چلے تے شیطان بازار چھڑ جاندا ہے کون کہہ رہے ہیں عمر بن خطاب کہہ رہے ہیں سارے صحابہ مرید بن کے آئے عمر میرے مصطفیٰ دی مراد بن کے آیا اویس رون لگ گئے عمر جی تسی مصطفیٰ دا چہرہ تکیا تسی بار بار دیدار یار کر دے رہے بار بار پیغمبر دا چہرہ تک دے رہے میدان جہاد اندر جان دے رہے پیغمبر دے خاص یار ہو تسی میرے حق میں دعا کرنی سی فرمایا نہیں اویس میں اپنی مرضی نال نہیں کہہ رہا مینوں حبیب کبریا کے گیس اویس جتھے بھی مل جائے جنوں مل جائے اویس کو دعا کرایا جے کیوں اس وجہ تو کیونکہ اویس نے کدے ماں دی نہیں موڑی اللہ نے کدے اویس دی نہیں موڑی ماں نیک سی کوئی پتہ نہیں ماں بدنیک سی کوئی پتہ ماں کیسی سی کیسی نہیں سی یہ نہیں پتہ بس ہے ماں سی ہے یہ نہیں آکھنا کئی ایسے گندے پتر ہوندے نے پھر کان پرے ہوندے نا تے ماں نو کنجری بول دے
ਮਾਂ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਨੌਜ਼ ਬਿੱਲਾ ਤੇ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ ਨਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਸੁਣੀਆਂ ਹੋਣ, ਐਸੇ ਐਸੇ ਅਲਫਾਜ਼ ਜਿਹੜੀ ਸਟੇਜ ਤੇ ਬੋਲਣ ਦੇ ਕਾਬਲ ਹੀ। ਮਾਂ ਨੂੰ ਐਸੇ ਐਸੇ ਕਲਮੇ ਬੋਲਦੇ ਨੇ, اور جنہیں 2 سال وجود دا دودھ پلایا چنگا سلا دیتا ہے، جنہیں تیرو ڈگ دے نو چکیا تے بسم اللہ کیا چنگا سلا دیتا ہے، جڑی تیرے لئے دعاواں دن رات کر دی رہی میرا پتر چھیتی جوان ہو جائے، میرا خامن ٹر گیا ہے، میرا پتر جوان ہو گیا تے میرا اسرا بن جائے گا، آج تکے مار کے کلو کر دیتے ہی چنگا سلا دیتا ہے۔ بندہ کوئی کسے دے کسان کرے زندگی پر یاد رکھنا ہے تے ماں دا ایک کسان بھی یاد نہیں، عام ہوئے یا ویس عام، ماں دا تابعدار بن جائے تے رب خاص بنا دیں دیں، تے خاص ہوئے جریج، خاص ہوئے ماں دا نا فرمان، چھوٹی جی نا فرمانی کر دے تے رب خاصاں بھی جو کٹ کے آماں وچ رکھ دے۔ ماں راضی تے رب راضی، باپ راضی تے ماں باپ راضی تے رب راضی، ماں باپ ناراض تے رب۔ ماں جڑی ہے نا ایک ماں نہیں جاندی، ماں فوت ہوئے نا کلی ماں نو کون روندا ہے، ماں جیوندی ہوئے تے نانکیاں دی ٹینشن نہیں ہوندی، ماما رس گیا، خالہ رس گئی، نانا نہیں نہ بلائے، امی جانے تے نانکے جانے، تے جدو ماں ٹر جائے ایک ماں نہیں ایک خاندان دا تعلق ٹوٹ جاندہ ہے، پھر مدت گزر جاندی ہے نانکیاں نو مناندیاں۔ کوئی نہیں دکھی ونڈیندے لوکو ماں دے بانج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بانج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج، پتراں دی نالی لاڈ لڈاں دیاں ماں نے، روندیاں نو پل وچی ہساں دیاں ماں نے، ماں باجو مک جاندی ہے لوکو کر دی سانج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج، کوئی نہیں دکھ ونڈیندے لوکو ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج، بیٹیاں دے دکھی درد نہ کوئی ونڈاندا اے، کلیاں بے ماں وانگو نہ کوئی سمجھاندا اے، تیاں نو کر کھاونی آوندا ماں دے باج، پترانو کر کھاونی آوندا ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج، اوئے مکے سا چوک منجا قبری لے جاندے، سنبھل کے قدم ہون چاویں لوکی کہہ جاندے، مکے سا چوک منجا قبری لے جاندے، سنبھل کے قدم ہون چاویں لوکی کہہ جاندے، اوے ساں بھی بگانے لگ دے نے ماں دے ساواں باج، ساں بھی بگانے لگ دے نے ماں دے ساواں باج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج، کوئی نہیں دکھی ونڈیندے لوگو ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج۔ ماں باپ تے خرچ کرنا ہے، پہلا عقیدہ ہے ماں دا ماں تے، پھر کدے تے باپ تے بھی خرچ کرنا ہے، کیونکہ انہاں دا نعم البدل اللہ نے کائنات وچ کوئی بنایا، آندن نا کسی بچے دی ماں فوت ہو گئی تے باپ نے دوسری شادی کر لئی تے او دوسری جڑی یہ دی بیوی سی نا اس بچے نال بڑا پیار بڑی محبت کرنی بڑا خیال کرنا، کدے کدے لڑائی جھگڑا بھی ہو جاندہ، ماں کٹ مار بھی لیندی تے خامد نے نا بڑا ججمنٹ کیتا بھی یہ تو او دے نال بھی زیادہ ہے پیار کر دی، ایک دن وہ پوچھدا ہے بھلا یہ تے دس پترا میں تے فرق کوئی نہیں ویکھیا، بھلا تیری جڑی سکی ماں سی
ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰਦੀ ਸੀ ਜਾਂ ਜਿਹੜੀ ਆ ਤੇਰੀ ਮਥਰੇਈ ਮਾਂ ਹੈ ਇਹ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰਦੀ? ਮੈਨੂੰ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆਇਆ। ਆਂਦਾ ਅੱਬਾ ਜੀ ਗੱਲ ਇਹ ਫਰਕ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਹੈ, ਉਹ ਜਿਹੜੀ ਸਕੀ ਤੇ ਮਥਰੇਈ ਹੈ ਨਾ ਇੰਨਾ ਫਰਕ ਹੈ। ਜਿਹੜੀ ਸਕੀ ਮਾਂ ਸੀ ਨਾ, ਜਦੋਂ ਮੈਂ ਘਰ ਵਿੱਚ ਹੋਣਾ ਉਹਨੇ ਰੋਟੀ ਬਣਾਉਣੀ, ਆਟਾ ਗੁੰਨਣਾ ਤੇ ਮੈਂ ਮਿੱਟੀ ਪਾ ਦੇਣੀ ਤੇ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਮਾਰਨਾ, ਉਹਨੇ ਕੁੱਟਣਾ, ਮੈਨੂੰ ਬੜਾ ਸਤਾਨਾ ਹੈ, ਬੜਾ ਤੂੰ ਤੰਗ ਕਰਨਾ ਹੈ, ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਉਹਨੂੰ ਘਰੋਂ ਕੱਢ ਦੇਣਾ, ਜਾ ਦਫਾ ਹੋ ਜਾ, ਘਰ ਨਾ ਆਈ। ਤੇ ਮੈਂ ਨਿਕਲ ਜਾਣਾ ਤੇ ਬੇਲੀਆਂ ਚੌਕ ਜਾ ਕੇ ਖੇਡਣ ਲੱਗ ਜਾਣਾ। ਤੇ ਜਦੋਂ ਮਾਂ ਨੇ ਰੋਟੀ ਬਣਾਣੀ ਨਾ ਤੇ ਮਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਲੱਭਦਿਆ ਫਿਰਨਾ, ਮਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਲੱਭਦਿਆ ਫਿਰਨਾ ਤੇ ਚੌਕ ਵਿੱਚੋਂ ਪਕੜ ਕੇ ਲਿਆਣਾ ਤੇ ਚੁੱਲ੍ਹੇ ਤੇ ਪਾ ਕੇ ਸੀਨੇ ਲਾ ਕੇ ਮੱਥੇ ਬੋਸਾ ਕਰਨਾ ਤੇ ਮਾਂ ਨੇ ਰੋਣ ਲੱਗ ਜਾਣਾ, ਓਏ ਪੁੱਤਰਾ ਭਲਾ ਤੇਰੇ ਬਗੈਰ ਮੈਂ ਰੋਟੀ ਖਾ ਸਕਦੀ, ਭਲਾ ਤੇਰੇ ਬਗੈਰ ਮੈਂ ਖਾਣਾ ਖਾ ਸਕਨੀ ਆ? ਤੂੰ ਮੈਨੂੰ ਸਤਾਉਂਦਾ ਹੀ ਬੜਾ ਹੈ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਤੰਗ ਹੀ ਬੜਾ ਕਰਨਾ, ਤਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਹਿੰਦੀ ਆ ਚਾਚਾ ਤੂੰ ਆ ਗਿਆ ਕਰ ਟਾਈਮ ਨਾਲ, ਤੇਰੇ ਬਗੈਰ ਭਲਾ ਮੈਂ ਖਾਣਾ ਖਾ ਸਕਨੀ ਆ? ਅੱਬਾ ਜਿਹੜੀ ਆ ਮੇਰੀ ਮਤਰੇਈ ਮਾਂ ਹੈ ਨਾ, ਇਹਨੂੰ ਵੀ ਮੈਂ ਜਦੋਂ ਸਤਾਵਾਂ ਮਾਰਦੀ ਏ, ਕੁੱਟਦੀ ਏ, ਘਰੋਂ ਕੱਢ ਦਿੰਦੀ ਏ, ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਨਾ ਖਾਣਾ ਬਣੇਗਾ, ਮਾਂ ਲੈਣ ਆਏਗੀ। ਪਰ ਇਹ ਮਾਂ ਮੈਨੂੰ ਲੈਣ ਨਹੀਂ ਆਂਦੀ। ਸਕੀਆਂ ਜੈਸਾ ਮਤਰੇਈਆਂ ਪਿਆਰ ਕਰਨ ਤੇ ਸਕੀਆਂ ਨੂੰ ਰੋਵੇ ਕੌਣ? मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल प्यार करने वाले आओ, इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले आ दीवानियां परवानियां तवज्जो करना। पहला मरहला बयान कीता है, मां ते खर्च करया कर, अपनी वालदा मोहतरमा दा ख्याल करया कर, अपनी वालदा मोहतरमा दे पैर चुमया कर, अपनी वालदा मोहतरमा दियां ताबेदारियां करया कर। दूसरी बात, तेरा बाप जन्नत दा बेहतरीन दरवाजा वे। अगर मां सारा सारा दिन चुल्हे ते जल्दी रहिंदी है, बाप भी ते परदेस ते धक्के खांदा है ना। अगर मां सारा सारा दिन चुल्हे ते जल्दी रहिंदी है, बाप भी ते फैक्ट्रियां दे धक्के खांदा है ना। अगर मां सारा सारा दिन चुल्हे ते जल्दी रहिंदी है, बाप भी ते रेड़ी लगा के तेरे वास्ते कमाई करदा है, तगारी चुक के तेरे वास्ते कमांदा है, किते दो दो तीन तीन बोरियां सीमेंट दियां तीन तीन मंजिलां ते ली जांदा है, तेरी खातर ली जांदा है, किते जनाब ना 100 इट चुक के तुर पैंदा है, तेरी खातर तुरदा है। किते इहदे मालक ने गुस्सा कीता, आंदा जा चला जा, मैं तेनों काम ते नहीं रखना। मालक गालां पिया कढ़दा है, तेरा बाप हथ बन के खड़ा, गलती हो गई हुजूर, मैनू छुट्टी ना कराया जे, मैं काम करांगा, ऐंदा गलती नहीं करांगा। अज हाथ बन्ने ने ते किस वजह तो औलाद दा ख्याल आया ना, जे मैं काम छड़ के चला गया पता नहीं फिर काम मिलेगा कि नहीं। शाम नू मेरी औलाद ने खाना कितों खाना है? जे मां तेरे वास्ते सालन बनाउंदी है ना, ये सब्जी लिया के देने वाला तेरा बाप है। जे मां तेरे कपड़े धोंदी है ना, ये कपड़े खरीद के देने वाला तेरा बाप है। जे मां रोटियां बनाउंदी है ना, ये गंदम ले आके देने वाला तेरा बाप है। जे मां तेरा जूता पालिश करदी है ना, ये पैसे भरने वाला तेरा बाप है। जे मां चारपाई बिछांदी है ना, ये चारपाई लेके देने वाला तेरा बाप है। जे मां ने तेनू चार दीवारी दे अंदर रखे है, ये चार दीवारी बनाने वाला तेरा बाप है। मां दा भी अदब करना है, बाप दा भी अदब करना है। किते लड़ाई हो जाए ना, किते झगड़ा हो जाए ना, इत्थे कई भरा आंदे ने मौलाना बाप इन्ना प्यार नहीं करदा, मां बड़ा प्यार करदी है। तैनू किवें पता है? आखे मां साडा दुख सुन के रो पैंदी है, अब्बू जी नू रोना नहीं आंदा। कमलिया तैनू किन्ने दस्सिया बाप नू रोना नहीं आंदा? बाप भी रोंदा है पर तेरे सामने नहीं रोंदा, औलाद दे सामने इस वजह तो नहीं रोंदा। जे मैं औलाद दे सामने रोया, मेरी औलाद दा सबर टुट जाएगा, मेरी औलाद दे हौसले टुट जाएंगे। बाप औलाद दे सामने नहीं रोंदा, मेरी औलाद परेशान हो जाएगी। बाप रोंदा जरूर है जदों सौ जाओ तुसी मियां बीवी गल्लां करदे हो, बाप दी अखां च आंसू आ जांदे ने। किते करवट बदलदा है, पुत्तर दे दुख याद आए ते रोण लग जांदा है, धी दी परेशानी याद आई ते रोण लग जांदा है। औलाद दे दुख बाप तो बर्दाश्त नहीं हुंदे। जे अजे भी समझ नहीं आई कि बाप नहीं
نہیں روندا اٹھا قرآن پڑھ سورہ یوسف ہے 11 کول نے تے ایک بچھڑی ہے تے جدو بھی ٹھنڈا ہوکا پرنا آکھنا ہائے میرے یوسف ہائے میرے یوسف اینا رویا باپ اینا رویا اکھاں دی بینائی ختم ہو گئی ہے 40 سالاں دے بعد بھراواں دیاں ملاقاتاں ہوئیاں نے یوسف فرماندے نے ویرو میرے بابا دا کی حال ہے اوے یوسف او تے ہر وقت یوسف یوسف ہی کردا رہندا ہے اکھاں تو نبی نہ ہو گئے ہے فرماندے نے میرا کرتا لے جاؤ توجہ کرنا ادھرو کرتا چلے مصر دے اندرو کنان اندر حضرت یعقوب نے دوتریاں نو بھی کٹھیاں کر لیا پوتریاں نو بھی کٹھیاں کر لیا نوواں نو بھی بلا لیا تیاں نو بھی بلا لیا رون لگ گئے بابا جی خیر تے ہے نا فرماندے نے میری اولاد جے تسی مینوں کملیا نہ آکھو بڈڑا ہو گیا تے کملا ہو گیا ہے بڈڑا ہو گیا تے پاگل ہو گیا ہے بڈڑا ہو گیا تے عقل کام نہیں کردی جے تسی مینوں کملا نہ آکھو تے سن لو اج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے بابا ہن یوسف کتھوں آیا 40 سال گزر گئے اس کسے نو انج لگدا ہے تو یوسف کردیاں فوت ہو جائے گا ادھر کرتا کنان شہر اندر آیا ہے فرماندے نے بچیو انج لگدا ہے جویں میرا یوسف میرے شہر اندر آیا ہے پتر گھر وچ آئے نے ابا جی سلام ہوے جواب دیتا سلام دا اوے بچیو تواڈے نال میرا یوسف تے نہیں آیا ابا جی یوسف تے نہیں آئے او نہ کرتا بھیجیا اے کرتا پھڑیا فرمایا کہ کرتا پہلے بھی لے کے آئے سو لے آؤ نہ مینوں نے پتہ چل جاندا ہے انج کرتا سنگیا اس کرتے دے اندروں پتر دے بدن دے پسینے دی خوشبو آئی ہے منڈا پنڈ دیو نوجوانو جڑا باپ 40 سال بعد بھی پتر دے بدن دے پسینے دی خوشبو نہیں بھول سکدا او پتر کیویں بھول سکدا ہے او دیاں وفاواں کیویں بھول سکدا ہے او دی محبت کیویں بھول سکدا ہے جڑا باپ اولاد دی خاطر کماندا ہے نا اس باپ نو کوریاں نہیں پانیاں اس باپ دا بازو نہیں پکڑنا اس باپ نو دب کے پیو نو دب کے او تے اجڑ گیا او دے پلے تے ککھ نہ رہیا جنے پیو نو دب کے مارے پچھلے دنوں وچ ویکھیا تسی 2 بھرا نے تے پیو نو زمین وچ مار دے نے کٹ دے نے لترا نال تکے مار آندے نے زمین نہ کرا زمین ساڈے نہ کرا دے وہ آندا زمین میری انہوں تکے مار کے باہر سٹ دے نے آندے تیری نہیں ساڈی ہے تیری نہیں ساڈی ہے اے میرے دوستو یہ زمیناں تے ایتھے رہ جانیاں نے جدو حساب دا وقت آنا ہے ادو پتہ چلنا ہے پوچھیا جانا پیو راضی کیتا ہی اے ماں نو راضی کر کے آیا ہیں جی اللہ پوچھ لا ماں باپ حاضر ہو جان تہاڈا پتر تابع دار سی جی اللہ سونیا بڑا تابع دار سی اچھا جے ماں ہی کہندی ہے تابع دار ہے تے جاؤ پھر میں رب بھی کہنا تابع دار ہے جنت ٹر جا ماں باپ دی رضا رب دی بولو رب دی اگلی بات میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا میں عرض کر رہا ہاں گھر اندر کدے جھگڑا ہو جائے نا اولاد دا تے باپ دا جھگڑا تے باپ پتر دے چہرے تماچا مار دے پتر بار بار بولی جا رہا سی پتر باپ دے آنکھیں نہیں سی لگ رہا پتر باپ دی نا فرمانی پیا کردا سی باپ نو غصہ آ گیا انہیں چہرے تے تماچا ماریا پتر دی آنکھیں چوں آنسو آ گئے تے پتر آندا جا بابا تیرا گھر پہ آئی اج دے بعد میں تیرے گھر نہیں آنا نانا دارو اپنے باپ نال ناراض ہو کے نہ جا تیرے چہرے تماچا بعد اندر بجے ہے باپ دے کلیجے درد پہلے اٹھ پہ ہے میرا پتر کی سوچے گا میرا باپ میرے نال پیار نہیں کردا میرا باپ میرے نال محبت نہیں کردا پتر ناراض ہو کے چلا جائے نا جویں ماں دروازے ول تکدی رہندی ہے ایویں باپ بھی دروازے ول تکدا رہندا ہے شام ہو جائے نا بیوی
खाना बना के ले आंदी है, इंज लुकमा तोड़िया ते खान लगा। आंदा नहीं अल्लाह वाली है, भला दस ना मेरा पुत्र भी आया कि नहीं आया? उन्हें आखिया अजे तक ते नहीं आया। इंज लुकमा वापस रख दिता। आंदा खाना चुक ला, अजे मैनू भुखी कोई नहीं। रात 9-10 का टाइम हो जाए, पुत्र घर ना आए, अपने पुत्र दे बेलियां दे बूवे खड़कांदा है, अपने पुत्र दे बेलियां दे दरवाजे खड़कांदा है, किते नंबर लैंदा है दे बेलियां दे, फोन करदा है इधर मेरा पुत्र ते नहीं आया। अगला बेली आंदा चाचा जी खैर ते है ना? आखे अज कमला नाराज होके टुर गया है, मैं कॉल मिलाना ते मेरा फोन नहीं सुनदा। तेरा बड़ा बेली है, ओनू कॉल कर, ओनू कह तेरे बाप दा गुजारा नहीं हो रहा, घर आ जा, तेरे बाप नू नींद नहीं आ रही, घर आ जा। ओनू कह तेरा बाप कहंदा हुण मैं तेनू नहीं मारदा, हुण मैं तेनू गुस्से नहीं हुंदा, पुत्र वापस आ जा। तेरा बाप तेरा इंतजार पिया करदा है, तेरे विच ते तेरे प्यो दी जान वसदी है। जिथे भी ये घर टोरिया, जे पुत्र घर आ भी जाए, मां नाल सुलह कर लैंदा है, बाप नाल सुलह नहीं करदा। बाप इंतजार करदा है मेरा पुत्र आएगा, हाथ बन के आखेगा बू मेरे कोलों गलती हो गई है, मैं दे हाथ चुम लवांगा, पुत्र नू सीने नाल ला लवांगा। मेरा पुत्र आएगा, अबू जी माफ कर देवो, मैं पुत्र नू सीने नाल ला लवांगा। पुत्र नहीं आंदा, बेटा नहीं आंदा, उमें तकबर दे अंदर है। ते बाप थोड़ी देर इंतजार दे बाद आंदा है, चल ए नहीं बुलांदा ते ना बुलाए, मैं बुला लेना वा, एदा गुजारा हो सकदा है पर मेरा गुजारा ते नहीं हो सकदा। ए रुस के वक्त गुजार सकदा है, मैं ते नहीं गुजार सकदा ना। ते बाप पता किवें सुलह करदा है, ओए पुत्र पानी ले आ, ओ पुत्र रोटी ले आ, ओ पुत्र फलां बंदे नू बुला के ले आ, चल इस बहाने मेरा पुत्र बोल पैगा। हुण प्यो हाथ बननों तेरे आ, प्यो पुत्र दे पैरों पैण तेरे आ। फिर इंज करके ना आंदा कोई गल नहीं, इनू अज मेरी कदर नहीं है, उदों कदर होएगी जदों इहदे कंधियां ते मेरी मैयत होएगी, उदों कदर होएगी जदों मैनू लाह अंदर उतारेगा, उदों कदर होएगी जदों दुखी होएगा। इनू हौसले देने वाला कोई नहीं होएगा, इहदियां फीसां भरने वाला कोई नहीं होएगा, 1 to 5 लैके देने वाला कोई नहीं होएगा, शहर अंदर प्लाट लैके देने वाला कोई नहीं होएगा, इहदी कण ते थापड़ा मारन वाला कोई नहीं होएगा। उदों कदर दा की फायदा? कदर करनी आ जिंदगी अंदर, मां दी भी कदर कर ला, बाप दी भी जिंदगी अंदर कदर कर। अज जिन्होंने जनाब शहर जाके पीजे बर्गर खवा रहे, शवारमे खवा रहे हैं, उन्होंने जनाब कढ़ाइयाँ, मेरे बेली ने औखा वेला आना, बेली एक नहीं दिसना। तो जिन्हों तू कदे फोका पानी नहीं ना पूछे, वो प्यो तेरी कंड ते खड़ा होना। आंदे ना किसी की कंड ते प्यो ने हथ रखिया तो आंदा है बच्चिया 10 जमाने च सब तो ज्यादा त्रकड़ा बंदा कौन है? उन्हें हब्बा जी मैं हाँ। गल्लां करदियां प्यो हथ चा लिया तो आंदा फिर माड़ा कौन है? आंदा अब्बा जी मैं हाँ। बुजरा इको ही जवाब दिता ही, आंदा अब्बा जी जदों तेरा हथ मेरी कंड ते होवे ना, जदों तेरा हथ मेरी कंड ते होवे ते जमाने च मेरे तो त्रकड़ा ही कोई नहीं, तो जदों तू हथ चा लवे ना अब्बा तो फिर मेरे नाल किन्ने होना? सारे छड़ दिंदे ने पर बाप छड़दा, हालांकि उन्होंने कदे दू एक दिन भी पीज़ा नहीं लिया के दिता होना, एक दिन भी उहदी रोटी नहीं बनाई होनी। मेरे दोस्तों माँ बाप दा नेमुल बदल कैनात विच होर ना कोई जागे ते सहारा मिलना, टुर गया बाप ना दोबारा मिलना, होर ना कोई जागे ते सहारा मिलना, टुर गया बाप ना दोबारा मिलना। ओए तेरे ਲਈ ते बाप मजदूरी करीदा, जेड़ी फरमैश करे पूरी करदा, औखे वेले किन्ने तेरे नाल चलना, औखे वेले किन्ने तेरे नाल चलना, टुर गया बाप ना दोबारा मिलना, तेरी हर
खुशी विच खुशी गावना तेरे हर गम विच किन्ने रोवना हम राज एहो जिहा किथों मिलना हम राज एहो जिहा किथों मिलना टुर गया बाप ना दोबारा मिलना टुर जाए माली बाग सोकी जांदे ने खुशियां दे दिन सारे मुकी जांदे ने एक ही दिन असां भी पीछे चलना टुर गया बाप ना दोबारा मिलना होर ना कोई जग ते सहारा मिलना टुर गया बाप ना दोबारा मिलना। मेरे दोस्तों भाइयों बुजुर्गो माँ बाप दे बारे कोई बंदा गल्लां करे ना बंदियां की करनियां घरों ही हुंदियां ने घरों ही ओदी नहीं मननी बाप दे कंड ते खड़ोना है। आंदे ना एक जवान सी जना ते जदों प्यो बुढ़ा हो गया ना आंदा पुत्रा तेरी शादी करनी है ते आ मेरे कोलों ना कोठी भी लै ला आ फैक्ट्री भी लै ला इन्ने क पैसे नहीं करोड़ ही 2 करोड़ ये भी रख ला हुण मैं की करना है वालदा तेरी फौत हो गई तू कला कला पुत्तर है तो हुण तू आपे निज़ाम संभाल। पुत्तर ने निज़ाम संभाल लिया शादी हो गई शादी दे ना 1 साल बाद प्यो कमज़ोर होने लग पिया ते जवान परेशान अब्बा खैर तो है आंदा नहीं बच्चे हुण पिछा पिछा पैर कमज़ोर ही होना है वो आंदा नहीं अब्बा कोई गल जरूर है कोई परेशानी बन गई है मैनू दस किसी शायद ही लोड़ है तेरा पुत्तर हाज़र है आंदा नहीं बच्चा कोई शायद ही लोड़ नहीं बस वैसे तबीयत थोड़ी कमज़ोर। एक दिन ना पुत्तर जरा घर आया ना बूहे कोल ते घर लड़ाई पी होवे बुढ़ा बाबा एदा प्यो आंदा अपनी नूंह नूं धीए मेरी तबीयत खराब है मेदा खराब है तो घर में जे दही है तो थोड़ी जी दही दे वो आदि ना तू मरना है ना जान छुटनी है इत्थे खंगौरे सड़दा रहना है इत्थे खंगदा रहना है गंद भगाई रखना है तो तू मरेगा तो वो शह मंगनी जी कार हो ही ना। नूह ने बड़ियां सुनाइयां बाबा पिछे होके बह गया तो पुत्र सुनता रहा थोड़ी देर बाद पुत्र घर आया तो भैड़ा जिहा मूँह तो बीवी आंदी मेरे सर ताज सदके जावा खैर तो है आंदा मेरा मेदा खराब है तो घर वाला दही होएगी तो बीवी कौला भर के लै आई कौला भर के लै आई तो आंदी होर भी चाहिए होवे तो घर फ्रिज भरी पी दही तो कड़ा मसला है मंगवा लाँगे बाजार चो। पुत्र समझ गया अब्बा कमज़ोर क्यों हो गया अब्बा कमज़ोर क्यों हो गया। पुत्र भी कोई उवें दा सी हैं मुंडे पिंड वालियां वर्गा ही होएगा ना वो गया किते 2-4 उन्हें फेरे मारे उन्हें अब्बे की मेहंदी सजा ली उन्हें अब्बा तेरा ब्याह करना वा जांदी कर पुत्रा मैं नहीं अब्बा हुण इंज नहीं गुजारा होना उन्हें प्यो का ब्याह खड़का दिता ब्याह करके ना उन्हें आख्या लै अब्बा तू जान तेरा घर जाने बीवी नूं ले आंदा चल ला लिए चली आंदी किथे आंदा ये कोठी अब्बे दी ये कोठी ये अपनी ये कोठी अब्बे दी है रेंट ते मकान ले लिया बीवी आंदी चल कोई गल नहीं फैक्ट्री च काम करेगा मेहनत करेगा फैक्ट्री च साढ़े कोल घर अपना बना लागे बाबे तो दे जान छुटेगी 1 दिन 2 दिन 3 दिन वो काम ते नहीं गया आंदी जा काम कर काम ते क्यों नहीं जा रहा किथे जावां के फैक्ट्री आंदा फैक्ट्री दी अब्बे दी सी फैक्ट्री उत्थे ही दियां चाबियां चुबियां पैसे आंदी वो जो करोड़ 2 करोड़ आंदा वो अब्बे दा सी अपना ना बल्कि वो कोई 50 लाख आपां नूं देना पैना दिहाड़ियां तूड़ियां करके अब्बे तो पूरे करने ना ते मैं तो सरकार बट्ठल चाहना है तो तुसी किराए दे मकान च ना कपड़े सिलाई कर करके किराया पूरा करना है। बीबी पैरों च बह गई आंदी तेनों अल्लाह रखे मैनू बाबे को लै जा और मैं रोज़ाना 5-5 उन्होंने कोबले भी दही दे देंगी मैनू बाबे को लै नहीं नहीं हूँ इतना नहीं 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 वो मेरा प्यो मैं उनकी धी है उन्हें कदर पवाई के ना क्यों बई कदर तुसी पवानी माँ प्यो की तुसी जे तुसी कमज़ोर हो गए तो फिर होर किसी की कदर करनी है। अगर जन्नत में जाने का इरादा है तमामी का पहन लो गले में कुर्ता मोहम्मद की गुलामी का सल्लल्लाहु अलैहि वसल्लम। नहीं हूँ तो पढ़ी जाएगी ना जी हूँ तो नहीं रहनी हूँ तो फरमाइश ज़ाहर वाली आ गई किमें रह सकती। दूसरी बात यह है मैंने पता लगा भी रात भी काम बड़ा तत्ता सी है ये काम ना करया करो एक ही करया करो। वेखो ना हज़रत अली रज़ी अल्लाह तआला 8 शादियाँ सन
کسی ایک شادی تے بھی کوئی ڈھول والا نہیں سی، کوئی توتیاں باجے والا، کوئی گانے شانے کئی بار انج ہوندا ہے ہن جی برات چلی گئی کہ اجے جانی ہے صبح ہو گیا ہے ہاں جدو دلہا جانا ہے نال ایک چھڑبالا بھی ہوتا ہے نا وہ ہاتھ میں چھرا ہوتا ہے آ چھرا نال کیوں رکھے آخر جی یہ پھر دلہے نو کہ جن جن نہ چمڑ کرما والے جڑے آج چمڑتے ہیں ساری زندگی یاد رکھے جان چھٹنی نہیں ہے چھریا نال پھر کام بننا نہیں اے فرمائش ہے دوستان دی پہلے بھی بھائیاں نے فرمائش کی تھی یہ سن لو تے پھر دعا کرانے ہیں اللہ تہاڈی محبت قبول فرمائے ٹور جانا گھر دے پیارے نے ویڑا پھبیاں پھبایا رے جانا اوے تیرے دھیاں پتراں رول جانا یارا بھول دیاں بھول جانا اوے تو بیٹھا کھول پٹاری تیرے پیچھے موت شکاری اڑ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رے جانا ٹر جانا گھر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رے جانا اوے جدو میں محفل یار سجاون گے تیری یاد آنسو بہاون گے اوے گلاں یاد تے تیریاں رہنیاں نے گلاں یاد تے تیریاں رہنیاں نے نقشہ بھول دیاں بھول جانا ٹور جانا گھر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا رے جانا اوے تیرے دھیاں پتراں رول جانا یارا بھول جانا 19 جون بروز جمعۃ المبارک بعد نماز عشاء جامع مسجد بلال اہل حدیث 26 جیمبی دے اندر شان صحابہ و اہل بیت کانفرنس دا انعقاد ہو رہا ہے جدے اندر خطیب ہر دل عزیز حضرت مولانا رانا محمد عثمان شاکر صاحب انشاءاللہ تشریف لے آ رہے ہیں اور قاری محمود الحسن ساکی صاحب دیگر علماء کرام تمام دوست احباب پہنچے آجے 14 جون بروز اتوار بعد نماز عشاء یہ بھی 14 9 محرم نو سی جڑا پہلے اعلان کی تھی اے 14 جون بروز اتوار بعد نماز عشاء سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے 49 باٹھاں دے اندر جدے اندر خطیب پاکستان حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب حضرت مولانا سیف اللہ خالد صاحب اور حضرت مولانا حافظ عبدالحلیم صاحب بھائی ابو اکاشا قصوری صاحب تشریف لے آ رہے ہیں تمام دوست احباب پہنچے یہ ہوں بعد کر لیا جی عظمت صحابہ اہل بیت کانفرنس 9 محرم الحرام بعد نماز مغرب قاری محمد حنیف ربانی صاحب تشریف لے آ رہے ہیں جی کس پنڈ اندر مرکز الخیر اچھا ماشاءاللہ یہ رہ جاندہ تے بڑی لڑائی پہنی سی مرکز الخیر جی اہل حدیث اسماعیل گرین سی بلاک ملت روڈ فیصل آباد جتھے ماشاءاللہ عظمت صحابہ اہل بیت کانفرنس دا انعقاد ہو رہا ہے بعد نماز مغرب 9 محرم نو حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف لے آ رہے ہیں استاد محترم مولانا عبد المنان راسخ صاحب تشریف لے آ رہے ہیں بھائی ابو زہیر ساجد صاحب تشریف لے آ رہے ہیں قاری محمد یاسین بلوچ صاحب محمود الحسن ساکی صاحب مولانا محمد منشا قادری صاحب دیگر انشاءاللہ علماء کرام آن کے دوست احباب پہنچے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین لو جی یہ بھی سن لو پھر حسن و حسین جنتی
جنتی سارا گھرانہ ہے تسی تو بڑی ایکٹیویٹی پھر کہو سبحان اللہ حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ ملکر آلِ رسول دے ملکر آلِ رسول دے دوزخ دے وچ ہے جانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی حیدر دے دل دے جانے ساری خدائی زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی حیدر دے دل دے جانے ساری خدائی صدیقی موڈ چایا صدیقی موڈ چایا ویکھو سونا یارانہ حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ حسن و حسین کھیڈن کھیڈن حسن و حسین کھیڈن کھیڈن حسن و حسین کھیڈن آقا بنے سواری حسن و حسین کھیڈن آقا بنے سواری صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری ہر ویل پڑھ دے رہیندے ہر ویل پڑھ دے رہیندے قرآن دا ترانہ حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ ملکر آلِ رسول دے ملکر آلِ رسول دے دوزخ دے وچ ہے جانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمہما کما ربیانی صغیرا یا اللہ جتنے مسلمان بیمار نے گرام در اسپتال اندر سفر اندر اس مجمع اندر سب نو شفائی کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما اللہ سونیاں تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما یا اللہ مقروضاں نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما الہ العالمین بے اولاداں نو نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ جنہوں کو اولاد نہیں اللہ 2-4 سال اولاد نہ ہوئے اپنے بھی ستام دینے بگانے بھی مینے مار دینے اللہ سنیاں جے تو عطا کرم تے آئیں تے پیارے خلیل نو عطا فرمائیں حضرت زکریہ نو عطا کرنے والے ربا بے اولاداں دے کرانو آباد فرما اللہ اولاد نہ ہوئے تے کاردہ ویڑا کھان نو آندہ ہے اللہ سنیاں کی کرنا کوٹھیاں کاراں مربیاں جدادہ نو جے وارث ہی نہ ہوئے اللہ جنہ دے کرام وچ وارث نہیں اللہ وارث عطا فرما یا رب العالمین جو ماں باپ اولاد دے رشتیاں دے معاملات اندر پریشان نے اللہ آسانیاں پیدا فرما یا اللہ پائی مدثر یہ جو 2 خاندانہ دے درمیان اندر تعلق قائم ہوئے ہے اللہ نسل در نسل نبھان دی توفیق نصیب فرما یا اللہ رزق اندر فراوانی عطا فرما یا اللہ ہاں سے دین دی حسد تو محفوظ فرما شریران دے شر تو محفوظ فرما جادو گرم دے جادوان تو محفوظ فرما بھائی امتیاز صاحب بھائی مجیب الرحمان صاحب دیگر دوست احباب بھائی خلیل صاحب بھائی راشد صاحب پورے علاقے دے دوست احباب محبت لے کے آئے رات گئے تک بیٹھے اللہ قدم قدم تے گناہ معاف فرما
اللہ جی قدم قدم تے نیکیاں عطا فرما اللہ سونیا قدم قدم تے درجات بلند فرما حافظ صاحب دے والد محترم دے درجات بلند فرما یا انہوں دی قبر تے کروڑ حرام تھا دا نزول فرما میرے تو قبل کاری صاحب نے بڑی پیاری گفتگو فرمائی یا اللہ انہ دے علم و عمر اندر برکت فرما عمل اندر برکت فرما آواز اندر انداز اندر مزید نکھار پیدا فرما ہر فورم تے یا اللہ کامیاب و کامران فرما یا اللہ ملک پاکستان و امن دا گہوارہ بنا سرحداں تے کھڑے فوجی جواناں دی حفاظتاں فرما اللہ میرے ملک نو فتنہ ہندوستان تو محفوظ فرما یا اللہ جو میرے ملک دے محافظ نے انہاں دے گھراں دی عزت دی آبرو دی مال و جان دی تو آپ حفاظت فرما یا اللہ مسلماناں نو یہودیاں دیاں چالاں تو سازشاں تو دھوکیاں تو محفوظ فرما اسلامی جرنیلاں نو ایک پلیٹ فارم تے جمع ہون دی توفیق نصیب فرما مالکا جو منگیا عطا فرما جو نہیں منگیا ساڑے واسطے بہتر ہے اللہ تو جاننے بن منگی عطا فرما میرے مامو جان رہے محمد اکرم صاحب یا اللہ صحت ایمان شان والی لمبی زندگی عطا فرما انہاں دے والدین دیاں قبراں تے کروڑ حرام تا دا نزول فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ و اصحابہ و اہل بیتہ و ذریاتہ اجمعین.